محمد نوید صاحب بابا فرید چینل والے جڑے پورے ملک دے اندر محبت تقسیم ودے کریں اللہ تعالیٰ انہاں دی محبت کو ہمیشہ سلامت رکھے۔ اور ایکو ساؤنڈ والے بھائی محمد تنویر صاحب جڑے جو بڑے خوبصورت انداز دے وچ چلے نے بیٹھے جتھا ضرورت تھی وے لبیک دے نعرے دی اتھا لبیک دا نعرہ بھی لوا دینے تو انشاءاللہ میں کو امید ہے کہ میں 5 منٹ بعد اے لبیک دا جڑا نعرہ اے بھی میسیج میرے کو سینڈ کرے سن بیٹھے کیونکہ اندے نال تھوڑا جی میں ذوق پیدا تھی دے مل پتہ ہی لگ ویندے اپنے پرائے دا کیرا او با بیٹے تے کیرا اے با بیٹے دیا ہیں کیرا لبیک دے نعرے والا بیٹھے یہ ہن اسا سارے مل کے دل دی عطا گرائیاں دے نال خراج طبیب پیش کرے نو عاشق رسول محترم جناب بھائی محمد عدیل صاحب بھائی محمد نعیم صاحب اور انہاں دے تمام رفقا کو جنہاں نے مل کے آقا کریم دے میلاد دی خوبصورت محفل سجئی اور بزم حسان دے جتنی اراکین ہیں انہاں کو بھی دل دی عطا گہرائیاں دے نال خراج طبیب پیش کرے نو میں بہوں مشکوراں قاری صاحب دا جنہاں نے میں کو اس دعوت دے اندر اس قابل سمجھا کہ میں تساں جے اشاقہ نے مصطفیٰ دا دیدار کر سکا ہونی میں تھوڑا جہاں ذوق دا نعرہ چا سناؤ ذلیاً ابدیاً سرمدیاً نوریاً ذکراً حیاً قیوما أرسمنا محمد أكرمنا محمد أعظمنا محمد ذريتنا محمد مطلوبنا محمد مقصودنا محمدنا آلانا محمد وأولانا محمد وملجانا محمد ومأوانا محمدنا صل على اسم محمد صل على جسم محمد صل على سیرت محمد صل على صورت محمد صل على انوار محمد اقوال محمد احوال محمد اصحاب محمد صل على ازواج محمد صل على انعام محمد اکرام محمدنا صل علی اعلان محمد صل علی احسان محمدنا او سونے نبی دے ذکر چٹھرن والے او توانو لکھا مبارکہ ہومنا توانیا مامانو بھی لکھا مبارکہ ہومنا نیندر کھنا کے آرام سکون کھنا کے زہرہ دے بابے دے ذکر دے اندر ٹھر دے ہوئے نظر پہ آنے ہو ہون بھی کئی بندے ہو سن جنہیں بستران دی زینت بڑھے پہ ہو سنا ہون بھی کئی بندے ہو سن جنہیں سوشیل میڈیا تے وقت برباد پہ کرے میں ہو سنا کوئی فلم دے اندر وقت برباد کرے کوئی ڈرامے دے اندر وقت برباد کرے لیکن انہاں جوانانو کیوں نہ مبارکہ دے ماں جنہیں زہرہ دے بابے دے ذکر چٹھر دے ہوئے نظر پہ آمنا جی کو اس گل دے تے فخر ہوئے میں کملی والے محمد ذکر دے اندر ٹھردہ بیٹھا ہو ذرا گج کے آنکھیں سبحان اللہ صلی علی تکریم محمد علامہ عبدالستار سیدی صاحب علامہ محمد عمران سیدی صاحب اس من مہنے محمد دا ذکر پیا کرنا اس جگ سہنے محمد دا حسن و جمال پیا بیان کرنا علامہ شہزاد صاحب جیڑا محمد اٹھے تا قرآن نہ جیڑا محمد باوے تا قرآن نازل تھی ونیے جیڑا محمد علاوے تا قرآن نازل تھی ونیے جیڑا محمد چلو وچ پانی پاتے اپنے چہرے دے اتے لاوے تا قرآن نازل تھی ونیے او من مہنے محمدی میں چلو دے اندر پانی پاتے تے اپنے چہرے دے اتے لاتے اللہ فرمے دے وَالضُّحَا او بھل بھل میرا محمد آؤ 24
دا چند محمد اوپر دا سورج محمد چہرے دے اتے پانی تو وے دا مرے نی تے قسمہ بے وے دا چینا بھئی محمد جان صاف یا صاحبہ دل دے کنہ نال سننے ایویں جو کملی والے محمد نے اپنا چہرہ مبارک دھوگی دے بل جو زلفاں سجائے نے رب فرمے دے وہ بھل بھل میرا محمد زلفاں تو وے دا سجینی تے قسمہ میں وے دا چینا محبت دیکھو الفت دیکھو مودت دیکھو پیار دیکھو اتنی محبت سے اتنا پیار سے اینے جو کملی والے محمد نے قدم مبارک جو چاہتے اللہ فرمے دے بھل بھل میرا محمد قدم تو وے نہ چینی تے قرآن میں وے دا نازل فرمے نا اللہ فرمے دے لا اقسم بہذا البلد قرآن سنتے جی نے کلیجے میں ٹھنڈ پئی ہو ذرا گج کے آنکھیں سبحان اللہ جی نے کلیجے میں ٹھنڈ پئی ہو ذرا آنکھ سکتے سبحان اللہ ایویں جو چوڑی دے چندر محمد نے قدم مبارک جاتے اللہ فرمے دے بھل بھل میرا یارا قدم تو وے نہ چینی تے قسمہ میں وے دا چینا اتنی محبت سے اتنا پیار سا سواری دوتے قدم جو رکھے اللہ فرمے دے میں کو سواری دی قسم ہو گئی ہے سواری چلیے تے اللہ فرمے دے میں کو سواری دے چلن دی بھی قسم ہو گئی ہے سواری چلیے تے سواری دا سنب لگے پتھر کو تے پتھر اٹھ کے لگے بے پتھر کو اللہ فرمے دے میں کو اس پتھر دے وچوں نکل والی چگاری دی بھی قسم ہو اتنی محبت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک او بل بل محمد چوڑی دا چندر محمد اوپر دا سورج محمد اتنی محبت سے اتنا پیار سا اگر میرا محمد حجر عائشہ دے اندر تا قرآن حجر عائشہ دے اندر پیا وینا ہے اگر میرا محمد حجر حفصہ دے اندر تا قرآن حجر حفصہ دے اندر پیا وینا ہے اگر میرا محمد صدیق دے گھر وچ قرآن صدیق دے گھر وچ اگر میرا محمد عمر دے دے رہتے تا قرآن عمر دے دے رہتے پیا وینا ہے اگر میرا محمد عثمان دے غریب خانے تے تا قرآن اٹھے پیا وینا ہے اگر میرا محمد مکے وچے تا قرآن مکے وچے اگر میرا محمد مدینے وچے تا قرآن مدینے وچے اتنی محبت سے اتنا پیار سے اتنی الفت مودت سے صحابہ دا ذکر ہے اس رب نے قرآن نے صحابہ دا تذکرہ بھی کر چھوڑے جڑے شہر وچ محمد آندا پہ رب نے اس شہر دا بھی تذکرہ کر چھوڑے صرف اتنا نہیں رب نے فرمائے ورفعنا لک ذکرک او چوڑی دا چندر محمد جیڑی جیڑی چیز دا تعلق تیرے نال جڑدا ویسے اسا اس نو بھی اعلی مقام دے دے او پروردگار مولا کیویں مقام دے سے اللہ فرمیندے دیکھو 1,24,000 کمو پیش پیغمبر نبی رسول ہے نا انہاں دے جتنا امتحان اتنا پروٹوکول نہیں دتا لیکن مبارک پور والو تو سب جتھے محمد دی ذات ہوتے ٹھردے بیٹھے وے بج بج بیٹھے تھیندے وے میرے یار محمد کو ڈٹھا جو نہیں وے تو ادا شان قرآن کے اندر رکھ چھوڑے با اللہ فرمیندے کنتم خیر امتنا اخرجت للناس او مبارک پور والو تو بنگلہ تے کوٹھیاں تے گاڑیاں نو اسا نہیں پہ دے دے تو ادی اوقات نہیں پہ دے دے بلکہ محمد دی ذات صدقہ الہ پہ دے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک دعا ہتھاں دے نال سلام ہووے اور ایکو سوند والے نو بھی سلام ہووے تے بابے فرید چینل والے نو بھی سلام ہووے سارے نبی دے غلاماں نو پیچ کر کے جڑے ویلے اس نے صبح لو دکھاونے دنیا نو پتہ چل ویسے او جوان جنہاں دی ساری رات میچ دے ہوئے گزر دی اج نبی
وج وج کے اعلان بیٹھے کرے نا متا سمجھے کہ زہرا دا بابا تے کو جاندا نہیں اے عقیدہ بنا کے بے تیری میری سبحان اللہ دی آواز بعد وچ ختم تھی دی زہرا دے بابے نو پہلے دی خبر ہو گئی جن عقیدہ کہ زہرا دا بابا سن دے او ذرا گج کے آنکھیں سبحان اللہ جن عقیدہ نا نبی میں کچھ جانتے بھی ہیں تے آواز کو پہچانتے بھی ہیں او ذرا گج کے آنکھیں سبحان اللہ اسی اس نبی دا کلمہ پڑھیا ہے اچھا جی میں 7واں گیر لا لی تے تو سائیں میں 7ویں گیر علی آکھو سبحان اللہ تھرن والا مجمع تے نبی دے غلام دا مجمع نبی دے نوکرہ دا مجمع او ذرا عشق دی گل چلیے علامہ صاحب نے بھی عشق دی گل چھیڑیے قبلہ مفتی صاحب نے بھی عشق دی گل چھیڑیے اور قبلہ قاری صاحب نے بھی عشق دی گل چھیڑیے میرا بھی دل کرے دے نبی دے عاشقاں دے درمیان عشق بری داستان ہو بنے او ذرا دیکھو کتنا لوگاں نے نبی دے نال عشق تے پیار کیتے تے جڑی جڑی چیز نے زہرا دے بابے دے نال محبت پیار کیتے رب نے فرمائے قیامت تک اگر تورے تذکرے نہ کرا ماتم کو محمد ربنا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک اور اس دنیا دے اندر موجودہ دور دے اندر ویل چیئر دے اتے بان والے بابے نے بھی تے کو میں کو عشق دا درس دیتے عشق دا سبق پڑھائیس جوان بیٹا تا ویل چیئر تے رہ گئے خود نہ چل سکتا لیکن دنیا کو چلامن سکھا گیا ہے تے کو میں کو سبق پڑھا گیا ہے وہ نبی دا عشق ضروری نہیں کہ بندے کلے بنگلے ہومن بندے کلے کوٹھیاں ہومن تے بندے کلے گاڑیاں ہومن سیم و در ہوئے بڑے بڑے ہی ہوتے لوگ جتھے سے لکھا پتین کروڑا پتین لیکن میرا مدنی کریم اپنی محفل دے اندر آمن دی توفیق بھی نہیں رہنا ہاں ہاں یہ جو لوگ بھی جتھے سے انہاں ڈاٹھے غریب ایک ٹائم دا کھانا ہے تے بے ٹائم دا کھانا بھی نہیں لیکن جے ویلے زہرا دے بابے دا تذکرہ تھی وے انہیں دا چہرہ بھی مسکران دا ہویا نظر آ دیتے کلیجے دے اندر بھی ٹھنڈ پے آج وجہ کیا ہے چھوٹے چھوٹے بال لبیک دا نعرہ بدلے میں نا گلیاں دے اندر بھی لبیک دا نعرہ مساجد وچ بھی لبیک دا نعرہ مساجد دے اندر بھی مدارس دے اندر بھی مزارات تے ہر جگہ تے بلکہ اتنی واری دتھے سے شادی دی محفل دے تھی نہیں پئیے ہن دے اندر بھی لبیک دا نعرہ تے دا معنی کیا تھی نے او کملی والا محمد اگر تو آئی تا ساری واسطے بخشے دیاں دعاواں کریں دا رہ گئی مکانت مکانہ تے گئی سادے واسطے بخشے دیا دعاواں کرے نہ رہ گئی جنہیں میرے مزار دے اندر پہنچ گئی تا اپنی امت دی فکر دے اندر بخشے دیا دعاواں کرے نہ رہ گئی اسا بھی اپنے عشق دا ثبوت پہ پیش کرنے سے بامے محفل کل خانی دی ہوئے بامے محفل میلاد دی ہوئے بامے معراج دی ہوئے اسا نعرہ لا کے دسانے سے لبیک یا رسول اللہ سبھی جن بھی تے جان بھی تے محمد نات قربان لبیک یا رسول اللہ لبیک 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 اے نعرہ لامن دے اندر گھبرایا نہ کر ٹینشن نہ گدی کر پریشان نہ تھیا کر انج نہ ڈٹا کر کہ کوئی اپنا یا غیر نہ دے دا بیٹا ہوئے اے نہ ڈٹا کر متا علاقے دا رئیس تے سردار نہ دے دا بیٹا ہوئے کل متا میں کوئی دے تیرے تے ونجنا پوے میرے نال اوکھے جملے اللہ سے میرے نال تکھے تے کڑوے جملے اللہ سے نا ٹینشن نہ گدی کر اس واسطے امریکہ دی سرزمین ہوتے بہن والے ایک بہت بڑے مفکر نے لکھے اے ریفارمر is one who bring reform in a society when he started preaching God's message died and worship بہن والا امریکہ دی سرزمین ہوتے ہیں اس نے بھی نبی دے عشق دی گل چھیڑ دیتی ہے اتے جو کچھ کائنات دے اندر پاون چانی سینے دے اندر نبی دا عشق تے پیار رکھ بیڑا اتھے بھی پار ہو سکتا بیڑا اتھے بھی پار ہو جا
جنہاں لوگاں نے نبی دے نال عشق کیتے جنہاں لوگاں نے نبی دے نال پیار کیتے پوچھو علماء کرام کلے ہیں کھجی دے سکے دور نے جو نبی دے نال پیار کیتے ہیں تیرے میرے اندر ولاوی دل تا ہے نا تیرے میرے اندر قلب ہے تیرے میرے اندر جان ہے ہیں کھجی دا سکا دوڑے نہ دل رکھ دے نہ جان رکھ دے لیکن نبی دے نال عشق دے پیار جو کیتے سنا رب نے اعلان کرے تے او کھجی دا سکا دوڑا قیامت تک اگر تیرے تذکرے نہ کراواں تے میں محمد را بنا اچھا ایمان نال دسو اس مبارک پور دی سرزمین دے اوتے کتنا کھجوراں دے تنے ہو سن کتنا کھجوراں دے درخت ہو سن اج تک ممبر دے اوتے مفتی صاحب نے آکھے کہ فلانی علاقے دے اندر فلانی وسطی دے اندر او جرا کھجور دے درخت بڑے کمال والا ہے بڑی سونی کھجور تیندے بڑی اچھی کھجور تیندے بڑی مٹھی کھجور نہیں آج تک نہیں آکھیا یا علامہ عمران سعیدی صاحب نے آکھیا ہوئے یا علامہ رضوان نے علامہ شہزاد صاحب نے ممبر دوتے بہتے کئی جگہ دوتے آکھیا ہوئے یار فلانے علاقے والی جڑی کھجور ہے بڑی کمال والی ہے بڑی سونی ہے بھئی وہ بھی مٹھاس بھی آنا ہے بڑی مہنگی ہے نہیں آج تک ممبر دوتے بہتے کئی خطیب نے کئی حافظ نے کئی قاری نے کئی محقق نے کئی متحقق نے اعلان نہیں کیتا اور 1400 سال بعد مبارک پور دی سرزمین دوتے ممبر دوتے بہتے اس کھجور دے تذکرے کیوں پہ ہونے رب نے لسانی تا بانے کھجور دا درخت ہوئے زہرہ دے باپے دے نال پیار کرے اسا 1400 سال بعد اس کا تذکرہ کرا کے کہنا آخری نسے دے پیسے اگر کھجور دا تنہ پیار کرے اسا قیامت تک ہوں دے تذکرے کرا چھوڑے اگر حضرت انسان کرے اسا اتھے بھی آباد کر دینے سے دے اتھے بھی آباد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 رب تورے ذوق نو سلامت رکھے ایک باری میرے کلیجے دے اندر تسا ٹھنڈ پا دیتی ہے حالانکہ میں سوچی بیٹھا ہم اتنی بیان سنن تو بعد اتنی دوستان کو سنن تو بعد تھک گئے حسن لیکن نبی دا عاشق تھکدا نہیں رہندا نبی دا دیوانہ تھکدا نہیں رہندا نبی دا غلام تھکدا نہیں رہندا ویسے کئی محفل دے اندر ونجو نا ایک دو چہرے ہو جے نظر آنے جڑے مرجھائے ہوئے ہونے جڑے متھے جواٹ پا کے باندھے لیکن تو شروع تو گھنتے آخر تک ڈٹھے سارے دے چہرے بھی مسکراندے ہوئے پہ نظر آنے سارے دے سینے وچ نبی دا عشق دے پیار نظر آنا اور جنہاں لوگاں نے نبی دے نال عشق تے پیار کیتے پوچھو انہاں علماء کرام کرے امام بخاری نے اس روایت نقل کیتا امام احمد بن حنبل نے اس روایت نقل کیتا ایک یہودی بچہ ہے جس نے من موہنے محمد دے نال پیار کیتے ہائے ہائے بولیا نہیں اونچی آکھو ذرا سبحان اللہ جنہی سبحان اللہ تے ٹیکس نہیں لگدا ہو ذرا گج کے آکھیں سبحان اللہ غیر مسلم ہے یہودی ہے ابا بھی غیر مسلم امڑی بھی غیر مسلم عمر کتنی ہے 12 سال عمر ہے ساری زندگی بابے نے اے لیکچر دیتے بیٹا کدیں کملی والے محمد دا حسن و جمال نہیں دیکھنا اگر تیں حسن و جمال دٹھا تو والا واپس نہ ول سکسے اس محمد دا دیوانہ تے مستانہ بڑھوے سے حضور دے غلاموں ہن کون غیر مسلم ہن کون کافر یہودی لیکن نظریہ کیا ہے کہ رب نے اپنے یار کو یہ جو حسن و جمال دیتے اپنے غیر بھی اگر اس من موہنے محمد دا چہرہ دیکھیں ول واپس نہیں آ سکتے محمد دے دیوانے دے مستانے بڑھوے دیں جلے چاہنن کہ آج رات زہرہ دے بابے دا دیدار نصیب تھی روز رگج کے آنکھیں سبحان اللہ رب تو آریا نسلہ نو آباد رکھے بابے نے لیکچر دے دیتے امری نے لیکچر دے دیتے ساری زندگی لیکچر انہیں دا اعلان سندہ رہ گئے جرے ویلے 12 سال عمر ہوئی ہے نا علامہ صاحب ایک جاڑے اس بچے دے دل دے اندر خیال آیا ہے اس کملی والے محمد دا حسن و جمال تے دیکھا جن دے بارے وچ بابا بھی رکیں دے
اے روکن والے پہلے تو پہ آندن ہاں اے روکن والے پہلے تو پہ آندن اے ٹینشن نہ گیدی کر بھی فلانا رکے دے فلانا رکے دے نہیں روکن والے بھی ہمیشہ راسن تے نبی دے دیوانے تے نبی دے غلام بھی ہمیشہ رہے سے بابے نے روکے امڑی نے روکے ایک جڑے بچے دے دل دے اندر خیال ہے بھئی محمد نعیم صاحب دل وچ خیال ہے ایک باری اس ودوہا دا چہرے دا دیدار نہ کرا واللیل دے زلفے والے محمد دا دیدار نہ کرا ان بچہ چلدا پہ حضور دے دیدار واسطے کیویں گیا ہے اگر ذوق سلامت ہوئے تو ڈھیلی ڈھیلی آواز رہا لاکھ سکتے ہیں سبحان اللہ اچھا ڈھیلی نہ لاکھے ہون ذرا ذوق نہ لاکھو سبحان اللہ آؤ سونی محفل دے اندر آمن والے او کملی والے محمد دا ذکر سنن والے او بچے دی عمر کتنی ہے 10-12 سال عمر ہے عشق دیکھو پیار دیکھو عشق دیکھو پیار دیکھو اے جو چھوٹے چھوٹے بال بیٹھے نا انہاں دے سینے دے اندر نبی دا عشق جو ہے پیار جو ہے لبیک دے نعرے جو لیندے بیٹھے نا اے حلالی ہومن دی علامت حلالی ہومن دی نشانی ہے بچہ پیا بینا کملی والے محمد دیدار کرن واسطے جلدیاں جر ویلے مسجد نبوی دے گیٹ دے اندر پہنچائے ودوخا دا چہرہ نظر آئے واللیل دیا زلفہ نظر آئے مازاغ دا کاجل نظر آئے عام دربار نہیں جتھے صدیق اکبر جے جوان بیٹھے نا عمر جے جوان بیٹھے نا عثمان جے جوان بیٹھے نا علی جے بہادر جوان بیٹھے نا بچہ گیٹ دے اندر کھڑا ہو کے کدیں ودوخا دا چہرہ دے دے کدیں واللیل دا زلفہ دے دے کدیں مازاغ دا کاجل دے دے کدیں علم نشرہ دا سینہ دے دے حضور دا دیدار کھڑا کریں دے تے کیا کھڑا دے آدھے تیرا کھاما تیرے گیت گاما یا رسول اللہ تیرا کھاما تیرے گیت گاما یا رسول اللہ جڑا حضور دا صدقہ کھاندا ہے میرے نال مل کے پڑھے تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ میلادی بیٹھے نا ہو ذرا گاج کے آنکھیں سبحان اللہ کیا بات گیٹ دے اندر کھڑا ہو کے حضور دا دیدار کھڑا کریں دے کئی ویلے ودوخا دا چہرہ کئی ویلے واللیل دیا زلفاں دل دے اندر خیال ہے اتنی بڑی دربار ہے اتنی بڑے بڑے لوگ بیٹھن اتنی بڑی شخصیات بیٹھنا اس دربار دے اندر کیویں بنیا صدیق اکبر دے جوان بیٹھنا فاروق دے جوان بیٹھنا اڈو بچے تے دل دے اندر خیال ہے اڈو نگاہ نبوت اٹھی ہے حضور نے اس بچے دا چہرہ ڈٹھے مدنی کریم فرمینن اٹھی صدیق اکبر اٹھی فاروق اعظم اج میں محمد کا مہمان آیا کھڑے اس مہمان میں محمد دی خدمت دے اندر گھن کے آؤ میں محمد دی دربار دے اندر گھن کے آؤ واو بالا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک واو بالا تینو کروڑا مبارکاں ہووے نا صدیق اکبر
عمر جیاں جوان اس بال نو بڑے پروٹوکول دے نال گھنن واسطے پیا میرا بال چلدا جڑے ویلے حضور دی دربار دے اندر بیٹھا ہے مدنی کریم نے اپنے قریب بلا دیتے اس بال دے مقدرہ تو قربان ہوا جی کو حضور دا قرب پیا نصیب تھی نے جی کو حضور دا پیار پیا نصیب تھی نے مدنی کریم دے قرب دے اندر جڑے ویلے بال بیٹھے شام دا ٹائم ہویا بال واپس ولن لگائے دل دے اندر خیال آیا ہے واپس گھر تے ویندا پیا مدنی کریم دی نالین مبارک بڑا کے ونیا حضور دی جتی مبارک بڑا کے ونیا انج بال نے حضور دی نالین مبارک چاہتی ہے میرا وجدان آدے رب دی رحمت نے اعلان کیتا کو سے اوے یہودی بالا اگر تے ساڈے محمد دی جتی دی اتنی تعظیم کیتی ہے آتے کو ایمان دی دولت بھی عطا فرمے سا تے محمد دا صدقہ جنت وچ مقام بھی عطا فرمے یارو پتہ چلیا جرا حضور دی جتی مبارک دی تعظیم کرے رب ایمان بھی دین دے تے جنت وچ مقام بھی دین دے تے جڑا حضور دے درود و سلام دی تعظیم چا کرے جڑا حضور دے نام دی تعظیم چا کرے جڑا حضور دے اسم گرامی دی تعظیم چا کرے جڑا حضور دے صحابہ دی تعظیم چا کرے جڑا حضور دی آل دی تعظیم چا کرے رب اس نو کیا مقام عطا فرمے سے بال جڑے ویلے واپس گیا ہے شام دا ٹائم ہو گیا ہے آواز ڈھیلی ہو گئی ہے تھوڑی سبحان اللہ این سیٹ کے لئے تھوڑی سبحان اللہ ڈھیلی تھی گئی ہے توجہ ہے ذوق سلامت ہے سبحان اللہ تھاکتا نہیں وے پہ ہاتھ کھڑا کرتا دساں وہاں جرے تھاک پہ وے ہاں اونچی آنکھ ذرا سبحان اللہ کیا بات ٹھرن والا مجمع حضور دے نوکران دا مجمع حضور دے غلامان دا مجمع تے ٹھرن والا بندہ بڑے کمال ٹھرن والا بندہ بڑا سوہنا ہوندے تے بڑے اچھے انعامہ والا ہوندے او بندہ بھی بلا کئی کام دا ہوندے جرا نبی دے ذکر چا متھے وچ وٹ پا باوے سینے وچ گھپ پا باوے پیٹ وچ وٹ چا باوے کہیں میلے موبائل دی طرف دیکھے تے کہیں میلے تلے دیکھے اے نبی دا عشق تے پیار نہیں نبی دا عشق تے پیار ہے سب کچھ حضور دے نا تو قربان کر دے جند بھی حضور دے نا تو جان بھی حضور دے نا تو تے صدیق اکبر نے اپنا سب کچھ جو حضور دے نا تو قربان کیتے مدنی کریم نے فرمایا او صدیقہ اگر تے اپنی جند جان مال میں محمد دے نا تو قربان کیتے قیامت تک جی میں محمد دی ذات درود و سلام پڑھی دے رہے سے میں صدیق تیری ذات بھی درود و سلام پڑھی دے رہے اس واسطے میں آدھا رہے نا کیا اے بہوان شکائیں شک دے دعوے کیتے پر صدیق دے شک کمال اے بہوان شکائیں شک دے دعوے کیتے پر صدیق دے شک کمال چوم نام محمد سیدہ سب تولا یا پہلے اکھیانا عشق بہاریان دیویاں تے دیتا گھر دا سارا مالے ہے اتنا پکا سنگت داج ستاج وی رسول دنارے حضور دا ذکر سنتے ہاں ٹھردا نہیں بچہ گئے گھر گال یاد ہے گھر گئے بابے نے پوچھنا کیتے پتر توجہ ہے تمہاری توجہ ہٹ گئی ہے جگامنا پوسٹ والا بال گیا باغی چومبلہ چوڑان واسطے کیا کرن گیا مبارک پور دی سار زمین تے باغ ڈھگ سا رہنا امبلیاں جو چنن واسطے گیا تے باغ دا مالک آ گیا
इथों खुती के ले पकड़े उसते दूर चार चाटा लातोस आखे जोलते तेरे मैं प्यू को आखे ना साको गंदा कीती खड़े वे तंग कीती खड़े वे रोज आने वे ते साडे अंब चोड़ वेंदे वे जेले दू चार चाटा लग्या ते बाल चाते में दू चार कदम आदे चाचा किडे कीती वेंदी आदे तेरे प्यू दे कोल आखे चाचा मैं ते तलू चुनदा वदा प्यू मेरा अंब दे उते चढ़ा बैठे मेरे को लगदा ओ बाल मुबारक पुरदा ऊंची आखो जरा सुभान अल्लाह जेरे ठरदे बैठो आखो जरा सुभान अल्लाह हुन तो बाबा फरीद आला ही खिलदा खड़े हैं हुन इको साउंड आला खिल से ते मजा बढ़ से इमे उधार ते आखो जरा सुभान अल्लाह माशाअल्लाह मुबारकपुर वाले उधार देंदे वे हैं गाज के आखो जरा सुभान अल्लाह हुन तो तकरीबन में घंटा आगू ते जुल्लू पे ते महसूस कहना थी सही में ना माशाअल्लाह बाल घर गए बाबे ने पूछना किते ओ पुत्रा जरा ए दसा सारा दिन नजर नहीं आया बाल बोल के अखे ने ओ मेरा बाबा जिस मुहम्मद दे गिले ते शिकवे करे ना रह गई जिस मन मुगड़े मुहम्मद दे बारे विच वधवा फिर अलेंदा रह गई जिस कमली वाले मुहम्मद दे रस्ते ते कंडे ते कचरे विछेंदा रह गई कल उस मन मुगड़े मुहम्मद दी दरबार दे अंदर गियां ते जेड़े वेरे ओदा हुस्न जमाल डिठेम ते उस मुहम्मद दा अखलाक ते प्यार डिठेम उस कमली वाले मुहम्मद दा अखलाक ते प्यार डिठे मां दिल न करेंदा हां के वापस आवा उस मुहम्मद दा अखलाक भी आला उस मुहम्मद दा प्यार भी आला उस मुहम्मद दा हुस्न जमाल भी आला उस मुहम्मद दा अलामन भी आला उस मुहम्मद दा बोलन भी आला उस मुहम्मद दा समझावन भी आला उस मुहम्मद दे सहाबा भी आला उस मुहम्मद दी बसारत भी आला उस मुहम्मद दी कुव्वत समा भी आला उस मुहम्मद दी कुव्वत नुतक भी आला जड़ मिले लेंदा हा दिल करेंदा हा उस मुहम्मद दे बोल सुनींदे रह वजना दिल करेंदा हा कि उस मुहम्मद दा कुरान भी सुनींदा रह वजे ते बयान भी सुनींदा हुन बाबे नूं दसे ना खड़े जेरे वेले बाबे ने सुने एक बारी जमीन पैरां विच हल गई है एक बारी कलेजा दहल गया है 10 साल 12 साल बेटे नू लेक्चर दिते से ते मनेदा नहीं पिया इतना सानू कहंदे रह गए से अब्बे को कंड पिया करेना है अमड़ी नू कंड पिया करेना है रिश्तेदारां नू कंड पिया करेना है एक बारी मन मोहने मुहम्मद दा चेहरा दिखे सा जग सोहने मुहम्मद दा चेहरा दिखे सा ते मन मोहने मुहम्मद दा दीवाना बढ़ गया मन मोहने मुहम्मद दा मस्ताना बढ़ गया है बाबे ने ऐलान किते पुत्रा आज तू बाद बहर तेरा दाखला बंद है बहर नहीं बन सकदा जेरे वेले हुजूर दे आशिक ते पाबंदी लग गई है हुन जरा गौर कर इवें पाबंदियां लगदियां रहवे से ना कदई आपड़े पाबंदी ले से ना कदई रिश्तेदार पाबंदियां ने से ना लेकिन रब दा कुरान क्या पिया फरमांदे अल्लाह फरमांदे कुल इन काना आबाउकुम वअबना बाबा एक पासे थी वने भिरा एक पासे थी वने ना रिश्तेदार एक पासे थी वने ना अपने ते बिगाने सारे एक पासे थी वने ना ते नबी दा इश्क ते प्यार एक पासे आ वने बाबे को कंड कर छोड़ी वीर को कंड कर छोड़ी रिश्तेदारां नु कंड कर छोड़ी सारी दुनिया ते कायनात नु कंड कर छोड़ी क्योंकि जेरे वेले टाइम है मर के कब्र दे अंदर पुजने बाबे ने भी छोड़ देवने अमड़ी ने भी छोड़ देवने रिश्तेदारों ते अजीजों अकारिब ने बड़े बड़े गहरे यारों ते दोस्तों ने अलविदा कर देवनी छोड़ देवने जेरे वेले कब्र दे अंदर पहुंचे जिस मुहम्मद दे जो नारे लई बैठी जिस मुहम्मद दे मिलाद दी महफिल सजाई बैठी जेरे वेले सारियां ने छोड़ देवने कब्र दे अंदर ज़हरा दे बाबे ने आके दीदार करवा रसूल अल्लाह लब्बैक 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 या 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 रसूल अल्लाह लब्बैक लब्बैक लब्बैक
تھوڑے ذوق نو وال سلام ہوئے تھکاوٹاں بھی دور گل انج ہے کہ کہنا جرے ویلے ساری دنیا نے چھوڑ دے منے ساری دنیا نے چھوڑ دے منے حتیٰ کہ بابا بھی تیری میری قبر دے اتے مٹی سٹ کے پیان دے ساری زندگی جس اولاد نو پلیندہ رہ گئی جر ویلے بابے دا وصال ہو گیا ہے اور 5 گھنٹے رکھن واسطے تیار نہیں اور جیدی خاطرہ ساری زندگی بنگلے تے کوٹھیاں تے گاڑیاں بڑھینی بابے دا وصال جو ہو گیا ہے ایک پوتو دے دا کھڑے کہ میرا بابا سونے دی انگوٹھی پئی پہ وہ دے میں اتارا پیا دے میں لہاما پیا دا کھڑے اپنے دی جائیداد میں گھنا حتیٰ کہ اتنا کشمکش پہ ہوں دیئے بڑا پترا دے فلانا بنگلہ میں گھنسا چھوٹا پترا دے فلانی گاڑی میں گھنسا فلانی دکان میں گھنسا ساری دنیا جرہ بلے تیکو میں کچھ دی پئی ہو زہرہ دے بابے نے تیکو میں کو آکے سلام کرنے اس وقت جرے ویلے فرشتیاں نے پوچھنے ما کنتا تقول فی حق حاضر رجل اس من مہنے محمد دے بارے وچ کیا آکھے نامے اگر کوئی لبیک دا نعرہ لاندہ ہویا گھبراویں دا ہمیں یا رکے دا ہمیں یا ٹھردا ہمیں خوش تھی کہ گج گج کے من مہنے محمد دے گیت گانا ہمیں جرے ویلے انہوں نے پوچھنے تے تین دسنے سمتا بعد جہاں کملی والے محمد دی ذات درود و سلام دے گجرے پہلے پیش تے اتھے بیڑے پار نہیں ہو مجھنے لبیک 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 یا رسول اللہ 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 لبیک اے دسو کہ باب خادم حسین رضوی صاحب دے کوئی بنگلے ہم چلو وچ وچ ایک گالی ہو گئی ڈیلی ہو گئی ہے سبحان اللہ میرے خیال دے وے تھک گئے ایک قد ولا تو کو مثالے والی گال سنامنی پوسے کوئی تو دوست ای میں بیٹھیں جی علامہ اقبال تصویر وچ بیٹھا ہوں دے تھیا ہیں حالی تک سبحان اللہ نہیں نے آکھیا گج کے آکھو ذرا سبحان اللہ جرا سبحان اللہ نہیں پیا کہ نہ کوئی ریک مار کے آخ نبی دے ذکر وچ بولنا چاہیے یہ واسطے علامہ صاحب کسی نے آکھیا ہاں نا کہ چنگیاں دی چنگائی نو چولن ثواب ہے چنگیاں دی چنگائی نو چولن ثواب ہے جی میں روزہ رکھن ایمیں کھولن بھی ثواب ہے اومیں تو چپ چنگی ہے میں منیندہ حاضر پر نبی دے ذکر وچ بولن ثواب ہے میں ول سنا ماں جنہیں دا ذوق سلامت ہو گیا وہ ذرا گج کے آنکھیں سبحان اللہ انہاں جواناں نو کیوں نہ میں سلام پیش کرا کوئی یہ جے جوان بھی ہیں جنہاں دی ساری رات سوشل میڈیا تے گزرے ہاں ساری رات فلم تے ڈرامے دے اندر گزرے لیکن انہاں جواناں نو کیوں نہ کروڑا مبارکہ دیواں انہاں دی ماواں نو بھی کروڑا مبارکاں جڑے ادھی رات دے ویلے نبی دے ذکر وچ بیٹھے ٹھہرے رب دا قرآن پہ اعلان کرے دے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها جر ویلے جہانا قیامت دا ہو سے نا نفسی دا عالم ہو سے سورج نیزے دے برابر آیا کھڑا ہو سے تابے دی دھرتی ہو سے یوم یفر المرء من اخیہ و امہ وابی بابا بھی دور پہ بھجتا ہو سے دودھ پلاون والی اماں بھی دور پہ بھجتی ہو سے رشتہ دار سارے دور پہ بھجتے ہو سے اس زمین دا ذرا گوئی پیا جاندہ ہو سے ہن ذرا اپنے گربان دے اندر جھانک کے دیکھ ساری رات سوشل میڈیا تے وقت برباد کرن والا فلم تے ڈرامے دے اندر وقت برباد کرن والا اور غیبت تے چغل خوری دے اندر وقت برباد کرن والا جیڑی چار پئی دے تے سن کے جیڑی گھر دی چار دیواری دے اندر سن کے اپنا وقت برباد پیا کرے نہ ہونی اس زمین تے ذرے نے جہاں قیامت دے گواہی دینی ہے لیکن آج جیڑی زمین دے خطے دے اوتے بہ کے زہرا دے بابے دے ذکر دے اندر ٹھردا
پیادا بیٹھی اس زمین دے ذرے نے بھی گواہی دیوڑی ہے مولا عدیل بھائی نے تیرے مصطفیٰ دے ذکر دی محفل سجائی ہوئی علماء دا جمع غفیر ہاں انہیں نبی دے غلامہ نے انہیں نبی دے عاشقہ نے لبیک دا نعرہ بھی لاتا ہاں تیرے نبی دے ذکر کو بلات نہیں کر لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک اس ہاتھ نے گواہی دے ملی ہاں رب دا قرآن اللہ فرمیندے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم یہ زبان بند ہو ونجنی ہے زبان بند ہو ونجنی ہے یا زمین دا ذرہ ذرہ گواہی پیا دینا ہو سے یا ہاتھ گواہی پہ دینے ہو سے اس واسطے علماء فرمیندے نبی دے ذکر ہاتھ اٹھایا کر یہ ہاتھ گواہی دے سن اور جیرے پیران دے ہوتے چل کے اس جگہ تے پہنچی انہا پیران نے گواہی دیونی ہے اگر نبی دے ذکر ٹھردا بیٹھی تے گاج اچھا کئی نام مراد ایسے بھی ہوندن جیرے تنقیدی نگاہ نہ لاتے بہنے کہیں جا مولی صاحب بھلے کہیں جا میں چلے تے ایویں میں دی تنقیدی گال پکڑا تے سویرے ہوٹلاں تے بہتے گال کرے سے نام مراد آتے کو مولوی دی غیبت یاد آئیے سارے کام تیرے مولوی کرے ہائیں تیرے ابے دا نکاح پڑھاوے مولوی تو جامے کھلے پہ بھی ہائیں اچھا نبی دے ذکر کھلنا بھی ٹھیک ہے خوش تھیونا ٹھیک ہے جرا خوش تھیا بیٹے وہ آکے سبحان اللہ ہوٹنے تے جو باندھیں سارے ساجہ غیبتاں شروع مول صاحب کیویں پنجیس کیویں بیان کیتیس غیبت نہ کیتی کر چگل خوری نہ کیتی کر ٹھیک ہے نا کہیں دے بارے وچ وعد وافر نہ آکھیا کر اور اگر کہیں دی غیبت کیتو جہاڑے قیامت دے حقوق العباد وچ پھسیا کھڑا ہو سی ہیں نماز دی گال کروں ڈھیلی ڈھیلی طبیعت تھی ویندی ہے اے گالی سمجھاون جا کروں آدھے مول صاحب بس ایہو بیان ہی کو آندا ہا ایہو بیان کیتی رکھے نماز دی گال تے کلمے دی گال ہیں سارے کام مولوی کرے مولوی دا نائے ڈھیلی سبحان اللہ ہیں تو جامع تیرے کانے اذان پڑھے مولوی تکبیر پڑھے مولوی تے کو کلمہ سیدھا پڑھاوے قرآن پڑھاوے تے کو مولوی ابے دا نکاح پڑھاوے مولوی تے کو غسل دے فرض سمجھاوے نماز دے واجبات سکھاوے جنازے دے فرائض سکھاوے مولوی کل خانی تے آوے مولوی تیرا جنازہ پڑھاوے سارے کم مولوی کرے لیکن جیرے ویلے مولوی دی غیبت پہ تھکرے نہ ہوندی چوٹھی نے تھکرے نہ ہوندی وہ ویلے گرباز دے اندر ذرا جھانک کے دکھا کر نماز پڑھاوے مولوی جمعہ پڑھاوے مولوی عید پڑھاوے مولوی نکاح پڑھاوے مولوی سوچنے تے ادھارے دے بارے وچ دساوے مولوی حلال تے حرام دے بارے وچ دساوے مولوی تے کوئی سب کچھ سکھاوے مولوی والا اس مولوی دے بارے وچ غیبت تے چغل خوری کرے تینو انج چھکتی نہیں یار ایک بندہ تے کوئی سیدھے رستہ چ دساوے او دا 1 سال تک مشغول رہندی او دا احسان منیندی ہر وقت کو گج گج کے سلام پیا کرے نہ ہوندی جرا اتنا تیرے نال احسان کرے اس دی غیبت پیا کریندی اس دی چغل خوری پیا کریندی انج نہ کر علماء نے لکھا جڑے ویلے قیامت دا منظر ہو سے جنتی جنت دے اندر جہنمی جہنم دے اندر جڑے ویلے جنتی جنت دے اندر پہنچن رب فرمے سے او جنتی منگو کیا منگ دے اس وقت بھی تے کو علماء نے پکڑنے انہیں جنتیاں نے بن کے علماء تو پوچھنے ذرا دساؤ رب کرے سا کیا انعام منگو انہیں علماء نے دسنے کہ رب دی بارگاہ دے اندر جا کے آکھو مولا جنت دے اندر ساکو سب کچھ مل گیا ہے ایک محمد دا صدقہ اپنا دیدار عطا فرما یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لطف تے مزہ آ نہیں گیا ان علماء دے نال کنٹیکٹ انہاں دے نال یارانے انہاں دے نال دوستی ہوئے
انہاں دے نال محبت ہوئے، انہاں دے نال پیار ہوئے. اور روایت دے اندر آیا من جلس عند العالم ساعتین، جڑا بندہ عالم دین دے نال صرف 2 سیکنڈ بہ گئے. کتنے؟ 2 سیکنڈ، 2 لمحے، 2 منٹ، 2 گھنٹے نہیں، 2 ہفتے نہیں، 2 دن تے راتا نہیں، 2 مہینے نہیں، 2 سال نہیں. من جلس عند العالم ساعتین. اوے مولوی کو ملونڈا سمجھن والا، مولوی کو ملونڈا سڈن والا، کئی امام والا یا داڑھی والا نظر آوے گھٹیا نگاہ دے نال پیا دے دے ہیں بننے تے جو مولوی صاحب نظر آئے رستہ بدال چھوڑیس کہ متا عالم دین دے نال میں کو ہاتھ ملاونا پوے، متا حافظ قرآن دے نال میں کو ہاتھ ملاونا پوے. تے صرف اس واسطے ان دے نال نفرت کیتی ہے، ان دی داڑھی کو دیکھتے، ان دے امامے کو دیکھتے. اگر اس دین دی وجہ تو ان دے نال تے نفرت کیتی، علماء نے لکھا کہ کفر دی 4 دیواری دے اندر ون ٹھاسے. خیال کری علماء دے بارے وچ، کدی نہ غیبت کری نہ چگل خوری. ان علماء دا مقام کیا ہے؟ رب تعالیٰ فرمیندے جڑے ویلے عالم دین حافظ قرآن اے چھوٹا بچہ جنہاں پھٹیا پرانا لباس ہوندے، بھنی ٹوٹی جُتی پا کے پھٹیاں پرانا صفاں دے اوتے بہ کے جڑے ویلے اللہ دا قرآن بیٹھا پڑھدا ہوندے، رب دی رحمت چھم چھم پیوستی ہوندی ہے. رب اے نہیں دیتا کہ فلانا غریب ہے ان دے ابے کو کوئی سلام نہیں کریندا، یہ ٹائم دا کھانا ہے، بے ٹائم دا کھانا بھی نہیں. لوگ اس نو گھٹیا نگاہ دے نال دیکھدے، بلکہ رب دی رحمت اعلان بھی کریندی ہوندی ہے الملائکۃ لتضع اجنحتها. اے فرشتے او فلانے بندے دا بیٹا جڑا بڑا غریب ہے مسجد دے اندر پیا ویندا ہے، تساں انج کرو دے پیراں کو مٹی نہ لگے. مولا تا بڑی دور دی مسافت تے پیا ویندا ہے. رب فرمیندا تساں اپنے پراں دا فرش بچھا چھوڑو. مولا بندہ تا ڈاڈا غریب ہے، ایندا پوتر بھی ڈاڈا غریب ہے. رب فرمیندا سا غربت نہیں دیکھنے بلکہ محمد دی یاری پہ دے. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. تیری میری خواہش کیا ہے آج؟ تیری میری خواہش کیا ہے؟ تیری میری خواہش ہے کہ میرا پوتر ڈاکٹر بڑھ بنے، انجینئر بڑھ بنے، پروفیسر بڑھ بنے، ماشاءاللہ لیکچرار بڑھ بنے. یہ تیری میری خواہش ہے انجے نا؟ ہر بندہ یہ خواہش کریں دے کہ میرا بیٹا انج بڑھ بنے، انج بڑھ بنے، انج بڑھ بنے. ساری زندگی اپنے بیٹے دی خاطر اتنی خواہش تے خواہش ہم پوریاں کیتا، ان کو ساریاں ڈگریاں دے دیتے نہیں. توجہ ہے؟ گالی بھانیاں بھی پین، کچھ پلے بھی پہنچا پین. ساری زندگی یہ خواہش کی تھی، اندے کو ساریاں ڈگریاں آ گئیں. پروفیسر علی آ گئی ہے، لیکچرار علی آ گئی ہے، ڈاکٹری علی آ گئی ہے، انجینئر علی، ساریاں ڈگریاں اندے کو آ گئیں. لیکن رب دا قرآن فرمیندے حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون. اگر ان کو قرآن پاک صحیح پڑھنا سیدھا نہیں آندا، انہاں ساریاں ڈگریاں کہیں کھاتے دا کہنی. ہاں بھی او بچہ ہے جنہیں کل کئی ڈگری کہنی، نہ ان کو فزکس آندی ہے، نہ کیمسٹری آندی ہے، نہ الجبرا دا پتہ ہے سی، ان کو بایولوجی کئی شے دا پتہ کہن سی، نہ انگلش لینگویج جان دے، نہ عربی کچھ بھی نہیں جاندا، صرف ان کو قرآن پاک سیدھا پڑھنا آندے. رب فرمیندے ایتھے بھی بڑا عالم ہے تے قبر حشر دے اندر بھی بڑا عالم ہے. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. مبارک پر والے آج تو بازی جیت گئے. آج تسی کلیجے دے اندر ٹھنڈ پا دیتی ہے. ایک کوشش کر مرن تو پہلے کم از کم ایک پوتر کو دین دا خادم بڑھاتے بن. 5 پوترن 2 پوترن، ایک پوتر کو انجینئر بڑا، پروفیسر بڑا، لیکچرار بڑا. گل تو ویسے عشق دی چلی ہی، چلو علماء دے دائرے چ آگے سے میں آدھا پیام انہاں لوگاں دے نال محبت ونڈی کر، پیار ونڈیا کر، گھٹیا نگاہ دے نال انہاں کو نہ ڈٹھا کر. ایک پتر کو تا دین دا خادم بڑھا کے ون، دین دا نوکر بڑھا کے ون. کل کو تیرا میرا جنازہ اٹھنا ہے، تیرا بھی جنازہ اٹھنا ہے، میرا بھی جنازہ اٹھنا ہے. جرے ویلے تیرا میرا جنازہ اٹھنا ہے نا،
مفتی علامہ محقق مدقق پیر مرشد انہاں کو سڈن دی ضرورت نہ تھی وے بلکہ تیرا پوتر تیرے پیچھے بخشے دیا دعا میں کھڑا کرے نہ ہوئے ہاں اس دی وجہ کیا ہے اس دی وجہ یہ ہے کہ ہو سکدے تو میں کو جنازے دے اندر سڈیں مفتی صاحب کو سڈیں علامہ صاحب کو سڈیں قاری صاحب کو سڈیں جر ویلے اے جنازہ پڑھاون واسطے آویں بابے دا جنازہ پڑھاون واسطے ہو سکدے میرے دل دے اندر ایک خواہش آوے اج میں کو جنازے دے اندر سجنے کل میں کو انہاں نے کول خانی واسطے بھی سڈنے کل انہاں نے میں کو جمعرات تے 40ویں تے برسی واسطے سڈنے میں ہو سکدے سرسری نگاہ دے نال سرسری زبان دے نال سرسری توجہ دے نال تیرے بابے واسطے دعا کراں لیکن جلے تیرا پتر جنازہ کھڑا پڑیندا ہو سے نا جلے پڑھ سے اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا ان دے جملے جلے نکلتے کھڑے ہو سے بابے دا بیک گراؤنڈ کو یاد آوے سے مولا جلے بچپن دا عالم ہاں ٹر نہ سکدا ہم چل نہ سکدا ہم الا نہ سکدا ہم بول نہ سکدا ہم میرے بابے نے میری انگل پکڑوا کے گھر دی 4 دیواری دے اندر میں کو چلان سکھایا ہاں ساری زندگی کھیتاں دے اندر کم کر کے مزدوریاں کر کے لوگاں دے تانے برداشت کر کے اس نے میں کو پروان چڑھایا ہاں مولا اج بابے واسطے میں نہ بخشے دی دعا کرا بیا کون کرے سے جلے پوتری دعا کھڑا منگتا ہو سے ان دی زبان تو جملے نا پہ نکلتے ہو سے دل وچ جملے پہ نکلتے ہو سے ان دے جملے بعد اج ختم تھی سے رب دی رحمت بخشے بیلام پہلے گھڑی کرے دی آج مولویاں نو گھٹیا سمجھے آکھے مولوی ہو گیا ہے مولویاں دی گل کیوں منو جر ویلے جنازہ اٹھنے ہوں ویلے تے کو پتہ چلنا ہے 60-70 سال عمر ہو گئی ہے حالی تک جنازے دا پتہ کہنی چٹی ڈاڑی ہو گئی حالی تک نماز دے واجبات نہیں آندے دا بال ہو گئے حالی تک غسل دے فرضیں دا پتہ کہنی ساری زندگی لوگاں دے نال دھوکھا کیتی ہمسایاں دے نال دھوکھا کیتی رشتہ داراں دے نال دھوکھا کیتی گہرا یار جو ہاں ہوں دے جنازے دے اندر گیا کھڑے جوان کو پتہ کہنی پہلی تکبیر تو بعد پڑھنا کیا ہے اگر پتہ ہوئے آتا ہر جنازے دے اندر امام تے کو کیوں دسے ہاں کہ پہلی تکبیر تو بعد اے پڑھنے دوجی تکبیر تو بعد اے پڑھنے کیونکہ آج علماء کو خبر لگ چکی اتنی غفلتیں چن اتنی غفلت دی چادر انہوں نے پاتی ہوئی ہے جب تک ہر جنازے تو بعد انہوں کو دسونا کہ پہلی تکبیر تو بعد پڑھنا کیا ہے دوجی تکبیر تو بعد پڑھنا کیا ہے تیجی تے چوتھی تکبیر تو بعد پڑھنا کیا ہے انہوں کو خبر ہی نہیں لگ رہی گہرے یار دے نال جن نال تیرا چمبا ہا ایک منٹ جنہیں کو دور نہ تھی سکدا ہمیں آج اودے جنازے دے اندر گیا کھڑی کھبا سجا دے دا کھڑی کوئی ہاتھ اٹھاوے تو میں اٹھاواں کوئی ہاتھ نہیں اٹھینا تو میں نہیں اٹھینا تے کو حالی تک اتنا ہی خبر نہیں لگی جنازے دے اندر ہاتھ اٹھاونے یا نہیں اٹھاونا پہلی تکبیر تو بعد پڑھنا کیا ہے دوجی تکبیر تو بعد پڑھنا کیا ہے تیجی تے چوتھی تکبیر تو بعد پڑھنا کیا ہے یاراں دے نال دھوکھا کیتو رشتہ داراں دے نال دھوکھا کیتو بڑے بڑے اپنے ہمسایاں دے نال تے دھوکھا کیتو اپنے گہرے دوستاں دے نال دھوکھا کیتو اج اماں دا جنازہ پہ اٹھدا ہے اج بابے دا جنازہ پہ اٹھدا ہے ساری زندگی غفلت دے اندر گزار دیتی حالی تک خبر نہیں پہلی تے چوتھی تکبیر تو بعد پڑھنا یا رسول اللہ لبیک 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 یا رسول اچھا بھئی گال دساواں 1 گھنٹے تو 5-7 منٹ ہوتے تھی گن میں میں کو علامہ صاحب نے آکھیا آدھ گھنٹہ بیان کرنے مولوی صاحب گیا ملتان تقریر کرن واسطے ایک گال مولوی دی بھی ہوئے پئی نا مولوی صاحب گیا تقریر کرن واسطے تو اگوہاں ٹھران والے لوگ جی میں بھائی محمد عدیل صاحب نعیم صاحب انہوں نے بڑی خدمت کیتی ہے بڑی محبت کیتی ہے انہوں نے کیا کیتا مولوی صاحب کو کھوایا رجا دیتا چاول تے سیواں تے فروٹ تے ہر شے تے مولوی صاحب بھی او بہا کھادی رکھیو سی اینا ڈٹھو بھی کیا پیا کرے نا کھمدا رہ گیا کھمدا جلے رج گیا ان کو گنتے آئے اسٹیج تے جلے جوان تقریر شروع کرن پیا دے الحمدللہ میرے خیال ہے ان تو سا تھک گئے سبحان اللہ توری گھاٹ تھی گئی ہے یہ جوان کدے ویندے پن ہون اگر کئی بیا بندہ اٹھے تو میں بیان روک دے سے ٹھیک ہے نا اچھا اگر کئی بیا نہ اٹھے تو میں اپنے بندے کو اٹھا چھوڑے سا
ہاں ٹھارنے پیا تقریباً پورا 1 سال میں کو یاد رکھے سو بال دے اتے پابندی لگ گئی ہے تھوڑی سبحان اللہ تے تا پابندی نہیں لگی پابندیاں لگ گئن بابے نے پابندی لا دیتی ہے پوترا بہر تیرا داخلہ بندے ایڈے اڈے بندے دے دن میں آدھا سچے باس کرو ہون اٹھانا لی گال کہنے میں ہون ایڈے اڈے دیکھانا لی گال ہے ہون جرا ایڈے اڈے دیکھ سے میں بیان روک دے سا جرے ٹھر دے بیٹھا ہوا کہ سبحان اللہ بڑی گل ہے یارہ 11:30 دا ٹائم ہو گیا ہے کچھ یہ جیوی دوستوں سے جرے سچے نے بیٹھو سن حالی سوشل میڈیا کو بھی دیکھنے فیس بک بھی چیک کرنی ہے واٹس ایپ بھی چیک کرنے تے میسنجر کو بھی دیکھنے کوئی تائی تھیں بھی موبائل چلائی بیٹھ ہون جے بیچ پینے پین ہاں واہ کیا بات ہے جیرے پاسے والا ہی ونجو ہوں پاسے سبحان اللہ ادھار تے ایک دفعہ آنکھوں تے میں ہون آخری گیر تو گلا تے لیتی ونجا اور جتنا ہی برے کر لواؤ دے پچھلے حضرات حالی تک کہنے میں آکھیا سبحان اللہ بال دے اتے پابندیاں لگن تے اعلان ہو گیا ہے کملی والے محمدی دربار دے اندر نہیں بن سکتا جرے ویلے ایک رات جدائی دے اندر آئیے تے بالا مدینے دو منہ کرتے کیا پیا دے کملی والے محمد نو یاد کرتے کیا پیا دے علامہ قبلہ قاری محمد عمران سعید صاحب ایک کچھ پیا دے رات دی ہے تاں تو ہادی ناسکا وہ ماہی رات دی ہے تاں تو ہادی ناسکا وہ ماہیا این سکتی نامرا میں دیدار کرا وہ ماہیا رات دی ہے تاں تو ہادی ناسکا وہ ماہیا حضور دے گیت پیا گاندے ایک دن گزریا ڈوڑی تریڈی جرے ویلے حضور دی خدمت دے اندر حاضر نہیں ہویا مدنی کریم نے پوچھنا کیتے میرے صحابہ میرا وہ عاشق نظر نہیں آندا میرا وہ دیوانہ نظر نہیں آندا حضور دے غلامہ نے عرض کیتے یا رسول اللہ حضور دے غلام انج نعرہ پہ لیندن یا رسول اللہ تواڈے دیوانے دے اتے تا پابندیاں لگ گئے نا اون دے بابے نے پابندی لا دیتی ہے گھر تو بیر داخلہ بند ہو گیا ہے سہرہ دے بابے نے کعبے نے اعلان کیتا ہے مدنی کریم نے فرمایا قومو یا صحابی اٹھو میرے صحابہ اس دیوانے دے اتے تا پابندیاں لگ سکتے دینا لیکن میں محمد تک کوئی کہنی پابندیاں لاؤں اس دے اتے تا پابندی لگ سکتی ہے لیکن میں محمد دے اتے کوئی کہنی پابندیاں لامن والا میرے آقا کریم اپنے صحابہ دے نال اس دیوانے دے بوہے تے پہ وینے جی دا بابا بھی غیر مسلمہ جی دی امری بھی غیر مسلمہ جی دا نانکا خاندان ڈاڈکا خاندان غیر مسلمہ لیکن اس بچے نے جو مدنی کریم دے نال دل لاتی ہے حضور اپنے دیوانے دے بوہے تے پہ وینے چل دیاں جرویلے بن کے اس بچے دے دروازے نو دستک دیتی ہے اندرو آواز گئی ہے اس بچے دا والد جرا غیر مسلم ہے گرج دار آواز دے نال بول کے اکھے میں اج کی کوئی اتنی طاقت ہوئی ہے جرت ہوئی ہے میری بغیر اجازت دے دروازے نو دستک دیتے سو ہاتھ دے اندر آسا چاہ کے چلدا جرویلے آ کے دروازہ کھولے ستے ودہا دا چہرہ نظر آیا واللیل دیاں ظلفہ نظر آئیں ماں داغ دا کاجل نظر آئے کیرا چہرہ نظر آئے اتھے میں آدھا رہے نا کیا ایک انہا سونا رب سونے نو بڑا جنہا
جنا ذوق سلامت اونچی آنکھیں ذرا سبحان اللہ کنا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کنا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کنا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے دروازے نو دستک ملی ہے تے جلے اے جوان نے ودھا دا چہرہ ڈٹھس ولیل دیا زلفا ہونی میں اختصار پیا کرنا شارٹ کٹ 5 تن دے نام دے 5 منٹ دل دے کنا نال سننے جڑے ویلے ودھا دا چہرہ تے ولیل دیا زلفا تے باز آگ دا کاجل تے علم نشرہ دا سینہ تے یاسین دا سیرہ ڈٹھس ادے او مسلمانہ دے پیغمبر خیر تہے کی میں آمڑ ہویا حضور نے فرمائے او یہودی تینو حیا نہیں آندی شرم نہیں آندی میں محمد دے دیوانے دے اتے پابندیاں نہیں کھڑی میں محمد دے مستانے دے اتے پابندیاں نہیں کھڑی جیرے ویلے باپ نے سنی ایک واری کلیجہ دہل گیا اتنی وفادار محمد ایک جہاڑے میرا بیٹا گیا من موہنے محمد دے بوہے تے اتنی محبت تے پیار ہون جملے سنی بول کے کھنے او مسلمانہ دے پیغمبر آپ نہ اوہا کہیں غلام کو بھیج ہا کہیں دیوانے کو بھیج ہا کہیں نوکر صحابی کو بھیج ہا مدنی کریم دا جملہ سنی دل دی تختی دوتے نوٹ کری آقا کریم دے اکھاں وچوں انج آنسو پہ ڈھاندن جی میں سامان دا مین پیا لہندا ہوئے مدنی کریم نے فرمایا او یہودی میں محمد کہیں دا دل دکھاون واسطے نہیں آیا میں تا دکھیا دلاں کو رہاون واسطے آیا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اے یہودی میں کہیں دا دل دکھاون واسطے نہیں آیا میں تا دکھیاں دلاں نو رہاون واسطے آیا پوچھنا کرنے او سونے آئے کی میں آقا کریم نے فرمایا اج تیرے بیٹے نے میں محمد نو یاد کیتے اج میں ان دے کول تھیون واسطے آیا اس نے ندا کیتی ہے انصرنی امددنی انظرنی یا رسول اللہ اج تیرے بیٹے نے میں کو یاد کیتے اس واسطے میں وفادار محمد جو وفاداری واسطے آ گیا اور میرے مدنی کریم اس بچے دے کول پہ وینا اس بیٹے نو سلام ہووینا ساری دنیا زہرہ تے پاپے تے بوہے تے چلتے ویندیے اج کملی والا محمد اس بچے دے کول پیا وینا جرے ویلے اس بچے نے کملی والے محمد حسن و جمال لٹھے سو تے کیا پیا دے آدھے کیوں لوگ یہ کہتے ہیں غم خار نہیں ملتا طیبہ میں چلا جائے جسے پیار نہیں ملتا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین